کئی واری ایہہ گل سنانا ہوناں کہ صاحب، بھکھے رج وی جاون تے بھکھے ای رہندے نیں، گل بات بدل نہیں جاندی۔ نویں کپڑے پا کے شودیاں دی اوقات بدل نہیں جاندی۔ ایہہ بیلی ٹھگیاں کرن تے دکھ لگدا اے۔ کائنات بدل نہیں جاندی، پٹا سونے دا کتے دے گل پائیے، اوہدی ذات بدل نہیں جاندی۔ مینوں فرمائش سی جناب عالی محترم قاسم علی چیمہ صاحب دی اور جناب محترم حمزہ بشیر سہیل صاحب گوجرانوالے توں، اوہناں دی فرمائش سی۔ تے جملہ احباب دا مینوں حکم سی، میں اوہناں دی فرمائش پوری کردا جاواں۔ صاحب، میں اکثر ایہہ گل کرنا کہ کسے گھٹیا بندے نوں بہتی عزت نہیں دئی دی۔ خدا دی قسم اے، تنگ کردے نیں، ذلیل کردے نیں۔ بے غیرت بندے نوں، گھٹیا بندے نوں تسی عزت دؤ، اوہدے نال ہضم نہیں ہوئے دی، اوہنوں راس نہیں آئے دی۔ میں بڑے بڑے کمینیاں، گھٹیا لوکاں نوں، مینوں پتہ نہیں سی، اوہ تے فیر وقت دے نال کھل کے سامنے آئے تے پتہ لگا نا بھئی ایڈے گھٹیا آدمی نیں۔ تے میں گھٹیا بندیاں نوں، کمینیاں لوکاں نوں میں بہتی عزت دتی، سر تے چاڑھیا، خدا دی قسم اوہناں سر تے موتر۔ تے میں اکو گل اوہناں دے واسطے، اکو شعر میں بنایا۔ صاحب، گل اس طرح اے کہ بد نسلے سجن خدا دی قسم اے، کدی توڑ نبھا نہیں سکدے۔ نسلی بندہ جیہڑا ہوندا اے نا، اوہ گھٹیا حرکتاں نہیں کردا۔ بد نسلے سجن خدا دی قسم اے، کدی توڑ نبھا نہیں سکدے۔ ساری زندگی کیتیاں نیکیاں دا مل بالکل پا نہیں سکدے۔ تے بھاویں سر تے چاڑھ بٹھائی رکھیے، ایہہ کر قطعاً وفا نہیں سکدے۔ سچ گھمن یار سیانے آہندے نیں، کتے کھیر پچا نہیں سکدے۔ کسے گھٹیا بندے نوں بہتی عزت دئیے نا تے اوہنوں راس نہیں آندی، اوہنوں عزت ہضم نہیں ہوندی۔ تے جنے جوگا بندہ اے، میں آہنا کہ جتیاں دے قابل بندے سن جنہاں نوں آہ سر تے بٹھائی رکھیا اے۔ اوہناں نوں جتیاں دے جیہڑے لائق ہن، اوہناں نوں اوسے جگہ رکھنا چاہیدا اے۔ تے میں بڑی وار ایہہ گل آہنا کہ صاحب، ہووے پا دی جرات تے پا ای رہویے، اتاں ابھر کے شیر نہ بنیے۔ ہووے پا دی جرات تے پا ای رہویے، اتاں ابھر کے شیر نہ بنیے۔ اللہ ظرف ضمیر دی طاقت دیوے، کدے ہیر دا پھیر نہ گنیے۔ تے ویلے اوکھے سوکھے لنگھ جاندے نیں، کدی زبر توں زیر نہ بنیے۔ جیہڑا مرضی چک کے منہ وچ پا لے، اکا ڈگیا ہویا بیر نہ بنیے۔ کوشش کیتیاں مک جاندی اے کالی کوجھی بھکھ۔ کون کسے نوں گھمن دیندا اے روز ادھارے سکھ۔ اس توں وڈا دنیا اتے ہور کی ہووے دکھ۔ اے یارا رکھ بناون تیلیاں پر تیلی ساڑے رکھ۔ اے رکھ بناون تیلیاں پر تیلی ساڑے رکھ۔ تے مینوں اک شعر دی فرمائش سی قاسم علی چیمہ پنڈ بدوکے سیالکوٹ توں، بلکہ اوہناں دا حکم سی تے میں اوہناں دا حکم پورا کردا جاواں کہ صاحب، گل اسے طرح وے کہ کوئی بندے دا سجن اپنے سجن نوں منان گیا نا تے اوہدا سجن بے رخیاں کردا، نہیں مندا۔ اوہ نہ منیا، جدوں اوہدے گھر توں واپس آیا نا تے دو بوٹے ایہنے ویکھے بڑے خوشی دے نال لہلہاندے ہوئے۔ تے اک بوٹے نوں مخاطب کر کے تے آہندا، توں سچا پیا ہلنا ایں، تیرے سجن جو کول نیں، لے سرو دیا بوٹیا چساں۔ میرے نال جو سجنا انج کر چھڈیاں، تینوں کیہڑیاں کھول کے دساں۔ تے تینوں ہسدیاں ویکھ کے ڈل پیندیاں اے اکھیاں وچوں سدھراں دیاں ٹساں۔ جدوں اندروں یار سواد نہ ہووے، کیویں کملیاں وانگ میں ہساں۔